ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه صدق اللہ العظیم سامعین محترم ہمہ قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے میرے تو قبل قاری القرآن مسلک اہل حدیث دے عظیم ترجمان فاضل نوجوان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ سیدہ طاہرہ مطہرہ راکعہ ساجدہ فقیہہ محدثہ میرے پیغمبر دی محبوبہ اور نبی دے باغ دی انتلیبہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت شان مقام بیان کر رہے سن اور میں سوچ رہا سا جدو قرآن پڑھ رہے سن تو میرے ذہن چ ایک گل آ رہی سی کہ صدیق دا گھرانہ
کنی عظمت اور شان والا ہے. جے صدیق تے الزام آیا ہے تے پھر بھی عرش تو رب بولیا ہے. جے صدیقہ تے الزام آیا ہے تے پھر بھی عرش تو رب بولیا. نبی یوسف تے الزام آیا تے دودھ پیندا بچہ بولیا. بی بی مریم تے الزام آیا تے عیسیٰ دودھ پیندا بچہ بولیا. جریج ولی تے الزام آیا دودھ پیندا بچہ بولیا. جدوں ابو بکر صدیق اور اماں عائشہ صدیقہ دی واری آئی عرش تو رب سچا بولے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ السلام نے پوچھا عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ ایویں پیغمبر نے نہیں سی فرمایا ہر امت دا ایک محدث ہے پر میری امت دا محدث میرا عمر بن خطاب ہے رضی اللہ عنہ. فرمایا اللہ دے رسول تھوڑا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ فرمایا تو اللہ نے کیتا ہے فی ثلاثۃ لیال 3 دن 3 راتاں جبریل ایک رومال چ تصویر لپیٹ کے تے عائشہ دی آوندا رہا ہے تے میں کھولنا ہاں تے آندا سی ہاذہ زوجتک فی الدنیا والآخرہ یہ تیری دنیا چ بھی بیوی ہے آخرت چ بھی بیوی. تے نبی علیہ السلام نے فرمایا سی عائشہ تو زوجتی فی الجنہ عائشہ صرف دنیا تے آخرت چ بیوی نہیں عائشہ جنت چ بھی میری بیوی. اور دوجی بات یہ بھی اللہ رسول یہ کدی نہیں ہوندہ کہ تسی پاک ہو وہ بیوی ناپاک ہوئے. تے دوجی گل جس رب نے تھوڑے بدن تے آج تک گندی مکھی نہیں بہن دیتی وہ تھوڑے بستر تے گندی عورت کیویں ہوندا ہے. تو اس واسطے میرے بھائیو وہ ہستی مقدس وہ مطہر اطہر میری اور تھوڑی ماں مومنہ دی ماں. اماں جی نو کسی نے کہا نا کہ او فلانا بندہ جڑا ہے تھانو ماں نہیں ماندا تے ماں نے کی کیا سی؟ فرمایا میں مومنہ دی ماں ماں. کی دی ماں ماں؟ مومنہ دی ماں ماں. اگر وہ نہیں ماں ماندا میں مومنہ دی ماں ماں کافرہ دی ماں نہیں. تے کیڑے ویلے منو سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ یاد آئے. کسی بندے نے پوچھا شاہ جی اماں عائشہ دی عظمت ود ہے عائشہ صدیقہ دی کہ ختیجۃ الکبریٰ دی؟ اس بندے نے اسرا مجمع جو سوال کیتا تے شاہ او دے ذہن چی شاہ جی کہن گے ختیجۃ الکبریٰ. شاہ جی فرمان لگے شاہ بھی شاہ سی اللہ جتھے لیٹے او دی قبر تے کروڑا رحمتاں. شاہ جی فرمان لگے جدوں ختیجۃ الکبریٰ دا نکاح ہویا سی نا نبی علیہ السلام نے ادو آقا محمد بن عبداللہ سن تے جدو ماں عائشہ دا نکاح ہویا ادو محمد رسول اللہ سن. جو فرق محمد بن عبداللہ تے محمد رسول اللہ دا ہے وہی فرق اماں عائشہ تے اماں ختیجۃ الکبریٰ دا. تو میرے بھائیو فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بھی فرمایا سی کہ عائشہ تیرا باپ صدیق ہے تے میرا باپ محمد رسول اللہ ہے. تیری ماں جڑی ہے ام رومان ہے تے میری ماں جڑی ہے وہ ختیجۃ الکبریٰ ہے. میں ہر لحاظ نہ حال آواں تے اماں جی فرماندیاں نے یہ کوئی شک نہیں لیکن قیامت دا دن ہوئے گا میرے خامد محمد رسول اللہ نے تیرے خامد علی المرتضیٰ نے تیرا ہاتھ علی دے ہاتھ چوئے گا میرا ہاتھ نبی دے ہاتھ چوئے گا. بہرحال ایک بہت بڑا ٹاپک ہے اگر یہ لگ پانا تو گھنٹہ ڈیڑھ ایسے موضوع تھی گزر جائے گا. پھر اللہ تعالیٰ سانو ساریاں نو نبی دے صحابہ نا تے نبی علیہ السلام دی ازواج اور اپنی ماواں نال اللہ پیار کرن دی توفیق عطا فرمائے. تو میں قرآن پاک دی ایک آیت پڑھی ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. جس انسان جیڑا آدمی جیڑی عورت اللہ دے کولو ڈر گئی یا ڈر گیا یجعل لہ مخرجا اللہ نے میں انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چوں ایویں کڈنا جویں مکھن چوں آسانی نہ وال کھچ لی جائے. اس آیت دی تفسیر لکھ دیا تفسیر کبیر چ امام رازی نے روح المانی چ علامہ علوسی نے اضواء البیان چ مختار احمد شنقیطی نے
رحمت اللہ علیہ نے لکھا ہے کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما یہ تفسیر کردے بیان کردے نے کہ دنیا کے اندر اگر انسان دنیا دی مشکلات چ پھس گیا ہے، مصائب چ پھس گیا ہے، مقروض ہو گیا ہے، کاروباری طور تے زیرو ہو گیا ہے، بڑیاں مشکلیں آ گئیاں نے، مشکلوں دے جال چ پھس گیا ہے، فرمایا اس ایت نو پڑھنا شروع کر دے، اللہ انہوں مشکلات دے جال چوں اس طرح کڈے گا جویں مکھن چوں آسانی نہ وال کھچ لی۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جیڑا انسان اللہ کو ڈر گیا اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چوں کڑ لیندے نے، صرف کٹ دے ہی نہیں وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کرتا۔ اگے فرمایا وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، دوسری شرط اللہ نے لائی ہے کہ او دا توکل، او دا بھروسہ کسے کاہن، جادوگر، کسے تویز تے، تاگے تے، قبر تے، شجر تے، مندری چھلے تے نہیں ہونا چاہیے دا، او دا بھروسہ میری ذات تے ہوئے گا، میں رب ہی او دے واسطے کافی ہوں۔ ہن میں اسے آیت دے اردا گردی اپنی گفتگو نو رکھنا ہے، توجہ ہے نا سارے دی ماشاءاللہ۔ تقوی جڑا ہے نا یہ مومن دا زیور ہے، تقوی مومن دا شنگار ہے، تقوی مومن دے گل دا ہار ہے، تقوی دنیا اور آخرت دے اندر کامیابی ہے۔ توجہ میرے وال، تقوی قیامت نو جنت دی چابی ہے، تقوی حوض کوثر دے اتے پیغمبر دے ہاتھ چوں جام ہے، تقوی ہی جنت دے بویاں تے فرشتیاں دا سلام ہے۔ جیڑا بندہ تقوی اختیار، اور تمام عبادات جنیاں بھی عبادتاں نے، روزہ، حج، عمرہ، قربانی، نماز، نفلی عبادت، سخاوت، تلاوت، جس عبادت کے اندر تقوی نہیں وہ عبادت اللہ دے ہاں قابل قبول نہیں۔ تمام عبادات دا لبے لباب، تمام عبادات دا نچوڑ، تمام عبادات دی مک، تمام عبادات دا محور اور مرکز ہے تقوی۔ قرآن نے کی کیا ہے وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ، تقوی دا لباس پالو تھوڑے واسطے بہتر ہے۔ لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى، منو تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے، نہ تھوڑیاں قربانیاں دا خون نہیں چاہیے، تھوڑے دلان دا تقوی چاہیے۔ جانا ہے حج عمرے واسطے اللہ تھانو سارے نو لے جائے، ایسے مہینے ہی لے جائے، جو بھائی حمزہ سارے نو اللہ لے جائے۔ اللہ نے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، زادے راہ لے کے جاؤ، لیکن دنیا دا سب تو بہترین زادے راہ تھوڑے دلان دا تقوی ہے۔ مثلا روزہ رکھیا ہے، روزے دا فلسفہ اور مقصد کی ہے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، روزہ اس واسطے رکھنا ہے ایک مہینے دے روزے تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ ہن جس روزے چ تقوی نہیں اللہ نو اس بندے دے بھکھے پیاسے رہن دی لوڑ ہی نہیں۔ ایک بندے نے روزہ رکھیا ہے وہ چگلیاں کری جاندہ ہے، روزہ رکھیا ہے غیبتاں کری جاندہ ہے، روزہ رکھیا ہے گالیاں کڈی جاندہ ہے، تقوی ہے کس چیز دا نام ہے؟ خل الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقیٰ، چھوٹے بڑے گناہ نو چھڑ دینا اس دا نام ہے تقوی۔ اور اگے بڑی گل کی تھی ایک شاعر نے، انہیں بڑی کمال دی، اندہ وسنا کماشن فوق ار ذی الشوق یحذر ما یرا، گھنڈیاں دی وال لگی ہوئے نا تے وچوں دی بندہ گزردا ہے تے اپنے کپڑے کونج کے گزردا ہے نا، سجیوں کھبیوں کی تے کنڈا نہ لگ جائے، تے مومی متقی آندے ہی انہوں نے دنیا ایک وار ہے اے دے وچوں دی زندگی گزار کے اسا ننگنا ہے تے سجے کھبے اپنے آپ نو بچا کے
لنگنا ہے، اس قلیل زندگی نو گزار کے جانا ہے تے اگے ایک طویل سفر ہے. وہ سفر کڈا طویل ہے جدا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے. تو حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے فرمایا سی جدد السفینۃ فإن البحر عمیق. ابو ذر اپنے عملہ دی کشتی تیار کر لے، آخرت دا سمندر بڑا ڈونگا ہے. اللہ. اور پھر اگے تیسرا مصرع ہے لا تحقرن صغیرۃ. چھوٹے گناہ نو چھوٹا نہ سمجھو، حقیر نہ سمجھو، کیونکہ ان الجبال من الحصا. چھوٹے چھوٹے کنکر مل کے نا تے اچھے پہاڑ بن جاتے. ہن ساڈا کی حال ہے دنیا داری دے اندر، او بھائی یار ٹیٹو کدے تینوں آرام نہیں بھائی تھلے. ہن ساڈا کی حال ہے، اسی آنے آ چھوٹے گناہ نے کر لو، ہنے جا کے مسیتے وضو کرنا ہے تے ویکھیا جے جاندے نہیں ہے لبنے. کئی بندہ یہ ذہن رکھ کے گناہ کردے نے پھر انہیں نماز پڑھنی ہے تے مولوی جی معاف ہو جانے نے. او بھئی یہ تے بیوقوفی ہے جڑے تو جان بوجھ کے گناہ پہ کرنے. نبی علیہ السلام صحیح مسلم دی روایت، وہ ہستی مقدس جڑی گناہاں تو مبرہ اور منزہ مطہر اطہر، وہ دعا کی کردے ہوندے سن اللہم آت نفسی تقواہا. کیوں جی حکیم صاحب؟ اللہم آت نفسی. انہوں ایک گل دا جواب دیو، نبی دے دل نالو تقوی والا دل کائنات کسے دا ہے؟ پیغمبر دے دل نالو پاک دل کائنات کسے دا ہے؟ اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا. اللہ میرے دل نو تقوی والا بنا دے، اللہ میرے دل نو اپنے کولو ڈرن وا پاک کر دے، جس طرح سب تو بہتر پاک کرن والا تو ہے. اجے تے دل پہلو ہی پاک ہے، تے دل تے پہلو ہی سب تو زیادہ اللہ کو ڈردا ہے. لیکن امت نو دعا کر کے نا امت نو سبق دیتا ہے، امتیو میں پاک ہون دے باوجود پاک ہون دیا دعاواں کرنا ہے، دعاواں تسی بھی پڑھیا کرو. دوسری دعا اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور. اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، اللہ میری آنکھ نو خیانت تو پاک کر دے، زبان نو جھوٹ تو پاک کر دے، عمل نو ریاکاری تو پاک کر دے. یہ دعاواں کنے یاد کرنیاں نے؟ اور وہابیو تساں یاد کرنیاں. تسی گالاں کر دے ہو، چگلیاں کر دے ہو، غیبتاں کر دے ہو، اے دعاواں بھی یاد کریا کرو. پھر اللہ نے بڑیاں قسماں چک کے ایک گل کہی، سناواں قرآن؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاہا. پڑھ لو والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سواہا. آگے کیے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا. ہن ایتھے ویکھو نا قرآن میرے کول ہے تے اللہ قسماں اٹھاندے نے والشمس وضحاہا. پہلی قسم سونیا مینوں سورج دے روشن ہون دی قسم ہے. والقمر وما طلاہا والقمر اذا طلاہا. مینوں چند دی قسم جدوں اپنی روشنی زمین تے بخیر دیندا ہے. مینوں چند دی روشنائی دی قسم، مینوں سورج دی روشنی دی قسم. والنہار اذا جلاہا. مینوں دن دی چٹیائی دی قسم. اگے چوتھی قسم واللیل اذا یغشاہا. مینوں رات دی قسم جدوں چھا جاندی ہے، رات دے اندھیرے دی قسم. والسماء وما بناہا.
مینو آسمان دیاں بلندیاں دی قسم والارض وما طحاہا مینو بچھی ہوئی زمین دی قسم اللہ ایک قسمہ کیوں چکنا ہے ونفس وما سواہا مینو برابر کیتے ہوئے نفس دی قسم فالہمہا فجورہا وتقواہا او بندیا تینوں میں دو راہ دیتے نے ایک اچھائی دا رستہ ہے ایک برائی دا رستہ ہے ایک گناہ دا رستہ ہے تے ایک میرے کولوں ڈرن دا رستہ ہے قد افلاح من زکاہا اینیاں قسماں چوک کے راباں دے نے وہ بندہ فلاح پا گیا ہے جنہیں اپنے آپنو گناہاں تو پاک کر لیا ہے وقد خواب من دساہا وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جنہیں اپنے آپنو گناہاں چ دب لیا ہے اینیاں قسماں چوک کے رحمان نے ویکھ لینڈ تے گل کیڑی کی تھی ہے رب قسماں نام ہی چکدا تے پھر کی ہونا سی یہ رب اوویں ہی کہہ دیندا لیکن انہیں حمیت نو واضح کیتا ہے او بندیا اگر تیرا دل ڈرن والا ہو گیا نا تے پھر دنیا تو جانے تے میں تینوں VIP پروٹوکول بھی دینا ہے ڈرن والے نو میں ایویں نہیں رکھیا کہ ڈردا اے ڈرپوک میرے کولو ڈردا رہا جہان کولو نہیں ڈردا کدے کو ڈرنا رحمان کولو ڈرنا جہان کولو ڈرنا بند کر دے جہان کولو ڈرنا شرک ہے جدے دل چ اللہ دا ڈارے او دے دل چ کائنات دے اندر مخلوق دا ڈر نہیں ہونا چاہیے اللہ اللہ اب دیکھو نا ایک میں تقوی دے پیکر دی گل سناواں تے تینوں میں طائف چ لے چلاں سعودیہ دے اندر طائف شہر ہے نا اجڑے گئے نے سعودیہ پتہ ہے انہاں نو اوتھے ایک شہر ہے طائف جتھے نبی علیہ السلام نو مار پئی سی اج بھی وہ میدان طائف چ ہے جتھے پیغمبر نو انہاں کافراں نے روڑے مارے سن اج وہ چار دیواری ہوئی ہے تے پھر فرشتے نے کہا سونے اجازت دیو اس بستی والے نو پہاڑاں چ رکھ کے ایویں پی دیا جویں سرما پیسیا ہوندا ہے تے آقا نے کی فرمایا سی جبریل اج اے رب دی عبادت نہیں کردے انہاں دیاں نسلاں چوں بچے پیدا ہون گے جڑے اللہ دے پرستار ہون گے رب دی عبادت کرن دے تے طائف والے ایڈے کو وڈے موحد جے میرا خیال کہندا پورے عرب چ ایڈے وڈے موحد کو نہیں اوتھے نا ایک مسجد بنی ہے جدا نام ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما تے لائبریری بھی بنی ہے عبداللہ بن عباس کے نام نہ اس لائبریری چو پتھر بھی موجود نے جنہ تے عبداللہ بن عباس نے قرآن لکھیا ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ آیتاں سورہ توبہ دیاں لکھیاں نے میں ویکھ کے آیا پڑھ کے آیا حضرت عبداللہ بن عباس جدو فوت ہوئے نا تے انہاں نو نوا کے کفن دے کے رکھیا گیا تے انہاں دے کفن چ ایک پرندہ وڑ گیا سیر و علام النبلاء چ بالکل سکے بند روایت ہے پرندہ وڑ گیا ساتھیاں انتظار کیتا کہ چلو انہیں پرندہ نکلدا ہے تے پھر دفن کر دینے ہیں لیکن وہ نکلیا ہی نہ تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو دفن کر دیتا جاندا ہے مٹی پہ جاندی ہے تے جدو دعا لگے نے کرن تے قبر دے سرانے والوں آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے اٹھی کہہ دو آمین آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے VIP پروٹوکول ملنا جڑے اللہ کو ڈرن دے ڈرو گے نا انشاءاللہ تقوی اختیار کریں گا دنیا تو جائیں گا آواز آئے گی اے مطمئن روح نکل جا اللہ اکبر کبیرہ
تیرا رب تیرے تے راضی ہے تے تو اپنے رب تے راضی ہے. میرے بندیاں چ داخل ہو جا تے میری جنت چ داخل ہو جا. میرے بھائی یہ تقوی اختیار کرے گا رب کو ڈر جائے گا. قرآن کی کہندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. اے ایمان دا دعویٰ کرنے والو اللہ دے کولوں ڈر جاؤ, رب دے کولوں ڈر جاؤ جس طرح ڈرندہ حق ہے, ڈرندہ حق ہے. اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہوو. قرآن دا دوجا مقام یا ایھا الناس اے دنیا دے لوگو اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ. فرمایا دنیا دے لوگو اللہ کو ڈر جا. پیچھے ایمان والے نو مخاطب کیتا ہے, ایتھے الناس دا لفظ لیا کے دنیا دے کافر یہودی مجوسی سارے جتنے بھی بدھ مذہب نے سارے نو کیا ہے دنیا دے لوگو اپنے رب دے کولو ڈر جاؤ جن نے تھانو ایک جان چو پیدا کیتا ہے. حضرت آدم علیہ السلام نو بغیر ماں باپ تو پیدا کیتا, پھر آدم دی کھبی پسلی دے وچوں اماں جی حوا نو پیدا کیتا ہے. اللہ اللہ وبث منہما رجالا کثیرا ونساء. پھر قیامت تک عورتاں تے مرداں دا اللہ نے سلسلہ جاری ساری رکھ دیتا ہے. اگے کی کیا واتقوا اللہ الذی واتقوا اللہ الذی. اوے ڈر جاؤ اللہ دے کولوں کیوں واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام. قیامت دے دن اللہ نے تھانو صلہ رحمیاں دے متعلق پوچھنا جے. ایویں دلاں چ گنڈا نہ ماریا کرو, سکے بھائی نہ مرن جیون نہ مکایا کر. کدی تو بہن نہ مرن جیون مکا لینا ہے, کدی تو سکے بھائی نہ مکا لینا ہے. گل کیے نے رشتہ لیا نہیں دیتا نہیں, کدی گٹ گٹ زمین چو پرا مار چھڑنا ہے, کدی کسے نہ تو قطع تلقی کرنا ہے, کدی کسے نہ کرنا ہے. یہ بہت بڑا کبیرہ گناہ ہے قطع تلقی کرنا, رشتہ داری نو توڑنا اور رشتہ داری نو جوڑنا بہت وڈا بہت اعلیٰ قسم دی نیکی ہے. جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ او دی عمر لمبی کر دیندے نے. جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ او دے رزق چ اضافہ کر دیندے نے. جڑا بندہ صلہ رحمی کردا ہے آقا فرماندے نے نو کدی بری موت نہیں آئے گی. جڑا بندہ صلہ رحمی کردا ہے دنیا تو مر جاندا ہے دے تذکرے دیر تک ہوندے نے. تے جڑا بندہ قطع تلقی کردا ہے سن لو حدیث فیصلہ بادیو دھیان نہ حوالے دا میں ذمہ دار ہاں. 1 سال تک جڑا بندہ اپنے بھائی نہ قطع تلقی کردا ہے بولدا نہیں او دے نہ گل نہیں کردا مرن جیون مکایا میں نہیں بولنا. منڈیاں نو کہندا ہے میں مر گیا میرے بھائی نو میری چار پائی نو ہاتھ نہ لان دیا جے. آقا فرماندے نے اے نمازاں اے روزے اے صدقات و خیرات نیکیاں حج جمرے ایک پاسے رکھ. آقا فرماندے نے تو 1 سال تک اپنے بھائی نہ نہیں بولدا اللہ تیرے نامہ اعمال دے اندر ایک قتل دا عذاب درج کر دیندے نے. ایک قتل دا گناہ درج ہوندا ہے. تو اینو معمولی کے سمجھنا. سوار جمعرات نو بندے دے اعمال اللہ کو پیش ہوندے نے. اللہ جڑے 2 بندے ناراض ہوندے نے اللہ نے نیکیاں پرا ڈھیر لا چھڑو جب تک کہ صلح نہیں کرن دے میں انہاں دی کوئی نیکی قبول نہیں کرنی. تے جدے دل چ اللہ دا ڈر ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر درس دے اندر لکھاں دا مجمع ہوندا دعا کرن لگ دے تے کہندے مجمع آند بھئی جڑا کو قطع تلقی کرن والا بیٹھا اٹھ کے چلا جائے او دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہونی. تے لیلۃ القدر دے اندر اللہ ہر بندے نو معاف کر دیندا ہے. جدے دل چ بغض ہوندا ہے نا اللہ اس بندے نو معاف نہیں کردا. اللہ اس بندے نو معاف نہیں کردے. ہن تسی آپ ہی حساب لاؤ نا ایڈا وڈا مجمع کنے لوگ نے جڑے آپس چ ناراض نے. انا دا مسئلہ ہی لے کے بیٹھے نے نا وہ بول دے نہیں یار.
لیکن قرآن آندا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ. آپ پوچھیا جانے صلہ رحمی دے متعلق. صلہ رحمی ہے کی ہے؟ تیرا رشتہ دار تیرے نال چنگا سلوک کردا ہے تو ہی چنگا کرنا ہے. صلہ رحمی نہیں. وہ تیرے نال ٹوٹے انہوں پھڑ کے نال جوڑ. وہ برا سلوک کرے تو چنگا کرو, مندہ بولے تو چنگا بول. وہ تیرے نال برا سلوک کردا ہے تو وہ چنگا کر. اینوں صلہ رحمی آندے نے. تو ہن کی آندا ہے مولوی جی نے ایک گال کڈی ہے میں 5 نہ کڈا میں کڑنگ دی روٹی نہیں کھاندا. بول دے نہیں, وہ بول دے نہیں. اس طرح ہی ہے نا, بولو تو صحیح. لیکن نہیں میرے بھائیو ایک کام نہیں ہونا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا. کہہ دو سبحان اللہ. میرا بھی آج موڈ ہے تھانوں قرآن زیادہ سنا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ. اے ایمان والے اللہ کو ڈر جاؤ. جڑی گل کرنی جے پکی کریا کرو. رب نو کچے بندے پسند نہیں, کچے آنا رب نو پیار نہیں, پکے آنا پیار ہے. جڑا تو لکھ لکھا کرنا ہے آپس دے اندر کمنٹ کرنا ہے وہ دیتے پورا اتریا کر. جدو زبان دا پکا ہوئے گا وَقُولُوا قَوْلًا سَدِيدًا, جدو زبان دا پکا ہوئے گا قول دا سچا ہوئے گا پھر کی ہوئے گا یُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ. میں تیری زندگی دے اعمال دی اصلاح کر دیاں گا. وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. یہ تھے ان میں ایک ترجمہ لگا کر بڑا باکمال مانتے یہ میں تیرے زندگی دے گناہ معاف کر دیاں گا. عربی دے اندر نا غین فا را غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ جدے وچ گندگی سٹ کے اتے مٹی نہیں پاندے انہوں عربی چ غفر آندے نے. یہ تھے اللہ آندے نے جدو زبان دا پکا قول دا سچا کمنٹمنٹ دا پورا وعدے دا پکا ہوئے گا پھر میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا. ماشاءاللہ ماشاءاللہ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. تے مولانا شیخ القرآن اللہ تھوڑی قبر تے کروڑا رحمتہ نازل فرماندے نے چھوٹیاں وڈیاں کل برائیاں. ترجمہ بھائی صاحب چھوٹیاں وڈیاں کل برائیاں تقوی چھوڑن سوئی. اوے کنڈیاں والی ترتی تے جویں ٹرے مسافر کوئی چھوٹے نو نہ چھوٹا سمجھے تے بچ بچ قدم ٹکاوے. دے توفیق خداوند عالم تے لنگ سلامت جاوے. او چھوٹے کئی کر کٹھے ہو کر بنن پہاڑ اچیرے. چھوٹے آنگنا لا پروائیوں کئیاں دے روڑے نی بیڑے. گھوڑے نفس سواری کر کے کیتی سیر اگاں رات عمر دی سر تے آئی پیشاں موڑ واگا موڑ پیشاں.
اس واسطے میرے بھائیو آئیے ذرا غور کیجئے، آج تیری میری زندگی بد عمل دا شکار کیوں ہے؟ ساڈے دل دے وچوں اللہ دا ڈر ختم ہو گیا ہے۔ اج سانو نمازاں کیوں نہیں یاد رہیاں؟ اج مسیتاں بے آباد کیوں نے؟ ساڈے دل دے وچوں اللہ دا ڈر مک گیا ہے۔ جدے دل چ اللہ دا ڈر ہوئے گا، اللہ دا خوف ہوئے گا، کدی تکبیر اولا نہیں رہے گی۔ جدے دل چ اللہ دا ڈر ہے وہ کدی والدین دی نافرمانی نہیں کرے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی بیٹیاں دے حق نہیں مارے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی بہناں دیاں پراپرٹیاں تے قبضے نہیں کرے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی جھوٹ نہیں بولے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی چغلی غیبت نہیں کرے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی سودی کاروبار نہیں کرے گا، سود لے گا بھی تے نہیں دے گا بھی نہیں۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی روزہ نہیں چھڑے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے کدی او دی زمین تے او دیاں نعمتاں کھا کے او دے حکماں دی بغاوت نہیں کرے گا۔ جدے دل چ اللہ دا ڈر ہے اپنی ظلم دی چھری نہ کسے نو کوئے گا نہیں۔ اج گناہ کیوں نے؟ کیونکہ رب دا ڈر ختم ہو گیا ہے۔ اوے ظالمہ یہ زندگی 4 دن دی ہے، یہ گزر جانی ہے۔ اج تقوی اختیار کر لے، اللہ دے کولوں ڈر جا جویں ڈرن دا حق ہے۔ آنا سعید بن مسیب رحمت اللہ علیہ کبائر تابعین نے ویکھ لے جنہاں دے دل چ اللہ دا ڈر ہے۔ سعید بن مسیب فرماندے نے 40 سال چ میری ایک تکبیر اولا رہی ہے اثر دی جدوں میری ماں فوت ہو گئی، نہیں تے 40 سال دے اندر کدی ایسا نہیں ہویا کہ مؤذن اذان کہتے سعید بن مسیب مسجد دے وچ نہ ہوئے۔ تو ہن اسی بھی حساب لائیے نا، اذان ہون ڈئی ہے مسجد دے اگوں دی لنگ جانے۔ نبی دا ایک صحابی لوہے دے اوزار بناندا ہے، لوہا گرم کر کے نا لال کر کے سامنے رکھیا، تھوڑا چکیا ایتھے آندا ہے تے مسجد نبوی چوں آواز آئی اللہ اکبر اللہ اکبر، تے تھوڑا پیچھے ہی چھوڑ دیتا ہے، نال دا آندا مار دینا ہی چکیا سی۔ فرمایا تھوڑا وڈا نہیں اللہ وڈا ہے۔ تے ہن اسی کی آنے ساڈی دکان وڈی ہے رب نہیں وڈا، ساڈا کاروبار وڈا ہے اللہ نہیں وڈا۔ تاں ہی تے تیری میری رزق دے اندر برکتاں ختم ہو گئیاں نے۔ جاؤ میں بات دعوے نہ کہنا، مسجد چ وڑ کے وضو کر کے کہہ رہے ہیں نمازاں دی پابندی تسی کر لو، رزق چ فراوانی نہ آئے تو منو پھڑ لیا جی، کیونکہ قرآن نے کیا نا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ جن نے میرے رزق تو منہ پھیریا میں وہ دی معیشت تنگ کر دیاں گا۔ یہ تھے ان 2 قول نے، ادھر میرے حال ویکھو، اگر بندہ زندہ ہے معیشت تو مراد کاروبار ہے، بندہ مر گیا ہے معیشت تو مراد قبر ہے۔ دنیا چ زندہ ہے دی معیشت تنگ کر دیاں گا تے جدو مر جائے گا پھر دی قبر تنگ کر دیاں گا۔ پتا جی بے نماز دی قبر کیویں ملتی ہے؟ آقا فرماندے اس طرح میرے نبی نے اس طرح انگلاں نو داخل کیتا، اس طرح جدو قبر دی دیوار ملتی ہے بے نماز واسطے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے، 99 سپ اللہ بے نماز تے مسلط کر دینے۔ ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے گا، اور پھر لوہے دی گرز نہ مار پیندی ہے بے نماز نو۔ آقا فرماندے نو گرز کے پہاڑ تے وجہ ریزہ ریزہ ہو جائے، یہ چیخاں ماردا ہے، بے نماز روندا تے چیخاں ماردا ہے، یہ دیاں چیخاں تھوڑے جانور سن دے نے۔ آقا فرماندے نے اگر تسی سن لو تے اپنے مردے قبرستان چ دفن کرنے ہی چھڑ دے ہو۔ کی تو نماز دے چھوڑن نو جدے دل چ تقوی وہ کدی بے نماز نہیں رہے گا۔ متقی آندے ہی نماز وہ پڑھن والے نو تے اللہ آندے نے تو میرے گھر چ آنا تے میں کی کراں گا ان اللہ مع المتقین، اللہ آندے نے میں متقیاں دے نال ہاں۔ اگے کی کیا ہے واللہ ولی المتقین،
میں متقیاں دا دوستاں متقیاں دا یاراں کتے آواز آوندی ہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الذین ادھر میرے حال دیکھو الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین سارے وہ جلدی کر لو دوڑ لا دیو رمضان دے دن تھوڑے ہی رہ گئے جی دوڑ لا دیو کادے واسطے مال کٹھا کرنے واسطے دنیا کٹھی کرنے واسطے اور بولو دے صحیح وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ بخشش واسطے گناہاں دیاں معافیاں منگن واسطے دوڑ لا دیو اللہ دے کولوں ڈر جاؤ اللہ دے نے جدوں میرے کولوں ڈر کے اپنے گناہاں دی معافی منگے گا اپنے گناہاں نو یاد کر کے گڑ گڑائیں گا روئیں گا ویکھ لے 3 حدیثاں نے ایک بندہ ہوئے جڑا گناہاں نو یاد کر کے تنہائی چ بیٹھ کے رو پیندا ہے اے دے آنسو رخسار نہ ٹچ ہو کے زمین تے ڈگ پیندے نے اتوں آواز آوندی ہے میں تیرے تے اج تو بعد جہنم دی اگ نو حرام کر چھڑے آئے تے دوجا بندہ او ہے جڑا روندا ہے تے رویا کنا کو ہے جنہ کو مکھی دا سیر ہے حدیث ہے مکھی دا سیر ویکھیا جے اینا کو قطرہ انہیں اپنی آنکھ چو کڈیا اینا پلکانا لگیا اتو آواز ہوندی ہے اور جیڑی جہنم دی اگ سمندران تے دریاواں تے ندی نالیاں دے پانی پایا نیوں بوجھ دی اللہ دے نے اے جڑا میرے کولو ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی میں انہیں کو قطرے نہ تیرتے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا وا تے تیسرا بندہ او ہے جنوں رون آؤندا ہی نہیں دل بڑا سخت ہو گیا گناہ کر کر کے آؤندا ہی نہیں کرے گی تے اتو آواز آؤندی ہے چل رون نہیں آؤندا تے رون والا منہ ہی بنا لے تے اسی کی کران گے الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ اے کون لوگ نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور
وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَمِنْ ذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا۔ میرے بھائی اللہ منو امام بنانا ہی تے متقیاں دا بنائی۔ تے فرمایا جڑا بندہ توبہ کر لیندا ہے، ایمان لے آوندا ہے، عمل نیک کر لیندا ہے، رون والا منہ ہی بنا لے، اسی تیری زندگی دے پاپاں نو نیکیاں چ بدل دیاں گے۔ کدی تنہائی چ رب اگے رو کے ویکھیا تے کر، او مزہ تے وزیر اعظم نو کرسی تے بہن دا نہیں آوندا جڑا پچھلی راتی رب اگے رون دا مزہ آوندا ہے۔ کدی مزہ لے کے ویکھ تے صحیح، بول دے نہیں۔ ایتھے تھوڑا روئیں گا مول بہتا پئے گا، اوتھے بہتا روئیں گا مول نہیں پینا۔ حافظ ابن کثیر آندے نے انہاں جہنمی رون گے، انہاں دی اکھاں چوں آنسواں دی جگہ تے پانی جاری ہو جائے گا، انہاں دے آنسواں چ کشتیاں بھی چلا دتیاں جان، وہ بھی چل پین گی۔ لیکن ایتھے ڈر کے تھوڑا رو مول بہتا ہے، اوتھے بہتا روئیں گا مول۔ ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے، تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر۔ اصل ڈر تنہائی دا، ساڈیاں تنہائیاں گندیاں ہو گئیاں نے۔ جدوں دا موبائل آیا ہے، قیامت نو کچھ لوگ آؤ گے نا جنہ دے اعمال تہامہ پہاڑ دے برابر ہون گے، تے اللہ پھوک مارن دے ایدیاں نیکیاں نو ذرے ذرے بنا کے اڑا دین گے۔ ہبا منصورا قرآن چاہتا ہے۔ ہبا منصورا دا معنی دساں کی ہے؟ سویرے سورج چڑھدا ہے نا تے دیوار چ سوراخ ہوئے تے وچوں دی دھوپ اندر آوندی ہے، او لین جئی او دے وچ نکے نکے ذرے ہوندے نے، انہاں ذریاں نو عربی چ ہبا منصورا کہا جاندا ہے۔ قیامت نو اللہ انہاں دیاں نیکیاں نو ذرے بنا کے اڑا دین گے۔ صحابہ کہن لگے اللہ رسول کتے انہاں چوں ہی بھی نہ ہوئی ہے۔ فرمایا او لوگ نے جنہاں دیاں تنہائیاں گندیاں نے، لوکاں دے سامنے رومال ایتھے سٹے نے، ہاتھ چ تسبیح منکے تے منکا سٹ دے پیا۔ اج میں عمران خان کو تسبیح سی کیوں جی صاحب، جنہ چر وزیر اعظم رہا تسبیح نہیں انہیں چھڈی، تے جدوں وزارت گئی پھر تسبیح بھی گئی۔ لوکاں دے سامنے اللہ کہن گے لوکاں نو وکھان واسطے تے بڑا متقی پرہیزگار بننا سیں، جدوں مینوں وکھان دی واری آوندی سی تنہائی چ چولا مارنا سیں۔ نوجوانوں تنہائیاں پاک کر لو، جدی تنہائی پاک کے میدان دی زندگی ایٹومیٹک ہی پاک ہے۔ اگر تنہائی چ تینوں گناہ یاد آئے تو میرے یوسف کنانی وال ویکھ لیا کر، ویکھ لے ادھا حسن اللہ نے عطا کر چھڑیا۔ کنوں؟ نبی یوسف علیہ السلام۔ بی بی لے گئی او پیچھے کمرے چ، دروازے سارے بند کر لے، تے ایک نکر چ نہ دا رب پیا سی جنوں پوجدی سی، او دے تے اسرا کر کے نے کپڑا پا لیا۔ تے نبی یوسف آندے نے بی بی یہ کی کرنی ہے بھئی؟ فرمایا وے یوسف مینوں اپنے رب کولو گناہ کر دیاں شرم آوندی ہے۔ تے نبی یوسف آندے نے بی بی تیرا رب تے پردے پایاں لک جاندا ہے، میرا رب 7ویں کوٹری چ بھی ویندا ہے۔ قرآن میں تیری عظمت تو لکھاں جانا ہون تے وار دیاں، اللہ اللہ قرآن کی آندا ہے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ
وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون. سارے دروازے ہی بند کر لے تے بی بی آندی ہے وے یوسف قالت حیت لک ایک دفعہ میرے ول ویکھتے سہی تے نبی یوسف آندے نے فیصلہ بادیو جڑا جواب دیتا ہے لکھاں من سونا ہوئے لے کے لے جو آندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں. اس واسطے حکیم لقمان نے کہا سی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اوتھے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے اوتھے گناہ کری. گناہ کر ضرور کر پر گناہ زمین دی اس دھرتی تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. گناہ کر ضرور کر پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے. بی بی آندی ہے قالت حیت لک وے یوسف میرے ول تک تے اللہ کی بن گیا نظر پہ آ یعقوب پیغمبر نظر پہ آ یعقوب پیغمبر منہ وچ انگلی پائی نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی. تے پتہ کی آندے نے اے جد میری نو داغ نہ لائی یوسف جد میری نو داغ نہ لائی ویکھی پترا تیرا باپ بھی نبی ہے تیرا دادا اسحاق بھی نبی سی تے تیرا پردادا ابراہیم بھی نبی ہے تے تو بھی نبی ہے جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے. نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے تے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں. نبی یوسف 7ویں کوٹری چ نے اللہ کی بن گیا عرشاں تو آواز آوندی ہے میرے یوسف تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا تے میں 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا. اللہ او کیویں فرمایا دوڑنا تیرا کم ہے تے تالے توڑنا میرا کم ہے. آمینہ دے لال فرماندے نے او جوانو اج تیریاں جوانیاں جیڑیاں نے گلیاں دے موڑاں تے کھلو کے گزردیاں نے کلباں چ گزردیاں نے شراب خانیاں چ گزردیاں نے اوے جوانا اج کسے دی بیٹی ول تکنا یاد رکھ تیرے گھر تیری بہن بھی ہے وے اج تیری نظر پاک نہیں تے سمجھی پھر تیری بہن تے تیری بیوی تے تیری ماں بھی کسے دی نظر کولو نہیں بچ سکدی. حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے جڑا زانی بدکار بندہ ہے یہ زانی دے اتے زنا قرض ہے اے قرض جب تک دی بہن بیٹی ماں بیوی ادا نہیں کرے گی اس زانی نو موت نہیں آئے گی. تے جس بندے دی جوانی پاک ہے قیامت دا دن ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ اس جوان نو نصیب کر دیں گے. او جوان جنوں حسن و جمال دی پری پیکر عورت نے جاہو جلال والی منصب والی عورت نے برائی دی دعوت دیتی ہے انہیں برائی دی دعوت نو ٹھکرا دیتا ہے. اللہ نے میں اس جوان نو اپنے عرش دا سایہ دیاں گا. جامعہ نظیریہ دلی دے اندر ہے مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ اتھے طالب علم گھراں چ روٹی لے ہوندے سن. ایک طالب علم کے گھر چ روٹی لین گیا نا
تے او اگے نوجوان لڑکی بڑی خوب کہن لگی اندر آئیا ایتھے بہ جا تینوں روٹی پکا کے دینی. وہ اندر وڑیا انہیں کنڈا چاڑ لیا. انہیں کہا مینوں بڑیاں دیر دی تیرے تے میری نظر سی, میری امی ابو کتے جان گے تینوں میں چھڈنا نہیں. تے او جڑی لڑکی نوجوان ہے وہ اپنے کپڑے اتار دیندی ہے. تے اے نوجوان کی کردا ہے, میں نہ پیشاب کرنا ہے, واش روم ہے, واش روم جو گیا تے اپنا پخانہ کر کے نا اپنے جسم تے مل کے باہر آ گیا. انہیں جدو ویکھیا انہیں دروازہ کھولیا, دھکا ماریا, باہر کر دیتا. تے سردی دے دن نے تے اے نوجوان کو سوٹ بھی ایک کے اے اپنے کپڑے مدرسے ہی دھوندا ہے تے ناندا ہے, صاف کردا ہے. تے سردی دیاں راتاں نے نو رات نو سردی لگدی ہے تے نال ہی فوت ہو جاندا ہے. صبح جدو اس نوجوان نو دفن کیتا جاندا ہے, اے دی قبر دی مٹی چوں او خوشبو آوندی ہے جڑی خوشبو اج تک کسے نک نے سونگی نہیں. تے اج تیریاں میریاں راتاں بھی پیکج تے گزردیاں نے, بول دے نہیں. نبی یوسف علیہ السلام نے تقوی اختیار کیتا ہے تے رب نے پھر کتھے پہنچایا جدو گل نہ منی, کتھے گئے جیل چ. منو ایک گل دا جواب دیو فیصلہ آبادیو, کدی اج تک کو ویکھیا فیم ویچ کے, پاؤڈر ویچ کے, بدکاری کر کے, چوری کر کے, ڈکیٹی کر کے, قتل کر کے تے جیل جاندے ویکھے نے, کدی کوئی نیکی کردا بھی جیل گیا؟ وہ بول دے نہیں. یوسف میری گل مان لے, نہیں ملے گا او جیل ہی, وہ تے جانا پئے گا, دال کھانی پئے گی. تے نبی یوسف پتہ کی آندے نے, بی بی جیل قبول ہے, برائی قبول نہیں. جیل قبول ہے, برائی قبول. حکمرانو سانو بھی جیل قبول ہے, پر قرآن حدیث چھڈنا قبول نہیں. پیچھے جے عمران خان رحمت اللہ علیہ نے نہیں کیا کہ مسیتاں جڑیاں نے محکمہ اوقاف دے حوالے کر دیو, مدرسے بھی انہاں دے حوالے کر دیو, گورنمنٹ نو مدرسے دے دیو, مسیتاں گورنمنٹ نو دے دیو. میں کہا اتنے ہاں چندے کٹھے کر کے مسیتاں مدرسے بنائے نے, روپیہ کٹھا کر کے, کسی دا سوتر ویچ کے ہاں نہیں کوئی بھی مدارس بنائے. ایویں کر دیو, کیوں کر دئیے؟ یہ مراکز میں قرآن و حدیث دے, جیل قبول, ہاتھ کڑی قبول, تختہ دار قبول, لیکن انہاں مراکز دے وچوں آواز آئے گی رب دے قرآن دی آئے گی, محمد دے فرمان دی آئے گی. اب ایک لا جیل دی تنگو طریق کوٹری چو نکلے تھے, کتھے پہنچے؟ مصر دا تخت ملے ہے. اور رب کولو ڈر گئے, گناہ نہیں کیتا, تو کیڑا تخت ملے ہے؟ مصر دے بادشاہ دے جڑے کھواں جو سٹن والے سن نا, جنہ ڈونگا انہاں سٹیا اوڈے اچے ہی تخت دے دیتے. اگر نبی یوسف دے بھراواں نوں پتہ ہوندا بھی کھوہ چ چھال ماریا مصر دا تخت لبنا, وہ آپ مار دے دے. وہ بول دے نہیں. پھر ایک وقت آندا ہے سارے پرا آندے نے تے آندے کی نے, جناب عزیز مصر جی اس طرح کرو, اللہ اللہ وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین. اللہ جس نبی تے چٹھی اتاری ہے روزے تے کروڑا رحمتہ نازل. اوے عزیز مصر ساڈے تے صدقہ ہی کر دے. یہ جڑے خوہ سٹن والے, مارن والے, بازار چ ویچن والے اج صدقہ پہ منگ دے نے, تے ہن اتوں آواز آئی میرے یوسف اج خلاصے کھول دے. ہن کوئی لک چھپ نہیں رکھنی. تے نبی یوسف آندے نے او صدقہ منگن والےو, قال هل علمتم ما فعلتم بیوسف. او پتہ جے یوسف نے تو کی کیتا سی. ایک دوسرے وال ویکھن لگ پے, اوے کتھے مصر دا حکمران تو کتھے یوسف. یہ گلاں کیڑیاں کرن دے ہے, یہ تے مصر دا بادشاہ تے اینوں کیویں یوسف دا پتہ ہے. تے آپس جدوں سمجھ گئے
تے آندے نے واخی او دے بھائی نہ کی کیتا جے اللہ اللہ قرآن اگوں کی آندا نبی یوسف علیہ السلام دے بھرا آندے نے قالو اینک لانت یوسف تو کدے یوسف تے نہیں قال انا یوسف وہذا اخی میں یوسف ہی ہاں اے میرا پرا بنیامین لقد من اللہ علینا انہ من یتقی ویصبر اے میرا پرا بنیامین تے میں یوسف ہی ہاں اللہ نے ساڈے تے احسان کیتا کیوں میں تقوی بھی اختیار کیتا ہے تے میں صبر بھی کیتا ہے اے جے تقوی دا اجر دنیا چ پر تقوی ہوئے گا تو پھر کدی اللہ دے سامنے گڑ گڑا ایک نا واقعہ منو یاد آیا حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالی عنہما اے نا گھروں کھانا پکاندے ہوندے سن تے باہر آن کے نا دسترخوان وچھانا تے بندے نو نال بٹھا کے کھانا کھانا کلے کھانا نہیں سن کھاندے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اسی تے ہن گھر چنگا چوکھا پکا کیتے اچانک ہی تو مہمان آ جائے نا لے اینو بھی ہونی ٹائم لبا ہے اوتے پرا رکھ چھڑو جاندے نے تے پھر کھا لاں گے مہمان اللہ دی رحمت ہے بول دے نہیں ہاں جڑے گھر چ مہمان نہیں نہ ہوندے اوتھے رزق بھی نہیں جے ہوندا تے جدا دسترخوان وسیع ہے اوتھوں رزق رب مکن ہی نہیں دیندا میں صحیح گل دسنا ہاں بول دے نہیں جڑے گھر چ مہمان آوندا ہے نا رزق اوتھے ہمیشہ آوندا ہے نبی علیہ السلام نے فرمایا کون ہے جڑا میرے مہمان نو روٹی کھوائے گا طلحہ انصاری کہن لگا اللہ رسول میں کھواواں گا لے گئے گھر وہ روٹی اونی کو ہی جنی انہاں واسطے سی بیویاں دی تھوڑے واسطے پئی ہے روٹی جیڑی تساں کھانی ہے ہن ایویں کرو یہ روٹی مہمان اگے رکھ دیو سامنے آپ بہ جو میں پلہ مار کے دیوا گل کر دینی ہاں تسی نیرے چویں منہ ہلاندے رہیا جے مہمان روٹی کھا کے رج جے گا زمین تے مصطفیٰ راضی ہو جائے گا رشتے خدا راضی ہو جائے ہاں بول دے نہیں ادھروں روٹی کھوائی گئی تے ادھروں جبریل قرآن لے کے آ جاندے تے جبریل ہسدا پیا مسکراندا پیا اور جبریل کدی تو نہیں ہسیا وہی لے کے آیا اج کیوں ہسنا ہے سونیا تیرے جوڑے تے عرش دا رب بھی ہسدا پیا تیرا رب بھی مسکرا رہا ہے کیوں وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ سونیا تیرے جوڑے دیاں مہمان نوازیاں اللہ نو انیاں پسند آئیاں نے رب نے قرآن بنا کے تھوڑے قلب اطہر تے نازل کر دیتا ہے قیامت تک لوگ قرآن دی آیت پڑھ دے رہن گے طلحہ انصاری دی مہمان نوازی دے تذکرے کر دے رہن گے حضرت عبداللہ بن عمر آندے نے روٹی پکا کے باہر نکلے تے مدینے تو باہر گئے تھوڑا جہا تے جا کے اپنا سفرہ دسترخوان لا دیتا ہے تے ویندے نے پہاڑ دی چوٹی تے ایک چرواہا پہ بکریاں چاردا ہے آندے نے یا رائی الغنم تال اوے چرواہے اڑا گل سن ادھر آنا کول آ گیا تے حضرت عبداللہ بن عمر آندے آجا میرے نال بیٹھ کے روٹی کھا تے چرواہا آندا عبداللہ جی میں روٹی نہیں کھانی انی صائمن میں روزہ رکھیا ہے میں نہیں جے روٹی کھانی عبداللہ بن عمر آندے نے اوے ایڈی شدت دی گرمی تے پہاڑ دی چوٹی تے پہ چڑھ کے بکریاں چارنا ہے تے نالے روزہ رکھیا ہی ہاں نفلی روزہ رکھیا ہی گرمی دی شدت چ نفلی روزہ تو پتہ کو کی آندا ہے عبداللہ بن عمر جی میں گرمیاں دے روزے تاں رکھنا وا قیامت نو میرا نامہ اعمال پھولیا جائے تے وچوں گرمیاں دے روزے نکلن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے میں تا تقوی نہ چیک کراں کنا کوئے روزہ تے نہیں رکھیا تقوی بھی ہے کہ نہیں حافظ عبدالسلام صاحب ادھر میرے ال ویکھو چھڈ دیو موبائل میرے ال ویکھو میرے ال ویکھ لو تھوڑی دیر میں بادشاہ یہ تقوی تے چیک کرا آندے نے یارا بکریاں دے وچوں ایک بکری تے لیا ہو رہا
دوویں جنے مل کے نا انہوں ذبح کرنے ہاں تے دا گوشت پکانے ہاں تے دوویں جنے کھاواں گے تے نالے تینوں بکری دی ڈبل قیمت بھی دیاں گا تے نالے تینوں جان لگیا گوشت بھی دیاں تے وہ آندا عبداللہ جی یہ بکریاں میریاں نہیں یہ تے میرے سردار دیاں نے اللہ اللہ یہ بکریاں میریاں نہیں یہ کدیاں نے میرے سردار دیاں نے تے عبداللہ بن عمر آندے نے تیرا سردار کیڑا ویندا پیا وہ کیڑا ویندا ہی پیا تے اینیاں بکریاں دے وچوں ایک بکری ٹر بھی جائے گی انہوں کیڑا پتہ لگنا ہی تے نالے وہ کیڑا ویندا پیا تے عبداللہ بن عمر نو اے چرواہا کی آندا ہے عبداللہ جی سردار تے نہیں ویندا پر منو ایک گل دسو این اللہ میرا رب کتے وے جدو اینی گل کئی فیصلہ بادیو عبداللہ بن عمر دیاں چیخاں نکل جاندیاں نے اٹھ پیندے نے کھانا بھی بھول گیا ہے تے این اللہ کہندے مدینے نو ٹر پیندے نے تے جا کے پتہ کردے نے چرواہا کدا غلام ہے او دیکھو جا کے اس غلام نو خرید دے نے او دی منہ منگی اونوں قیمت دیندے نے تے 300 بکری جڑی ریوڑ دی سی او دی بھی قیمت اونوں دیندے نے تے آن کے مدینے دے تھوڑے جے باہر کھڑے ہو جاندے نے چرواہا لے کے بکریاں مدینے چ داخل پیا ہوندا ہے تے عبداللہ بن عمر آندے نے چرواہے تیرے تقوی نے اج تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہے تے اے 300 بکری میرے والو تحفے چ لے جا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ ترجمہ کیے تیرا در چھڑ کے کتے جاواں میں بھائی صاحب 0 میٹر ہے تیرا در چھڑ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں اور کدے اگے ترلے پاواں میں منو بھوا ہور کوئی وخا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو تیرے در تے میں آیا روڑ روڑ کے اللہ جنہیں آئے نہیں تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے فیصلہ بادیو تیرے در جیا اللہ تیرے در جیا در کوئی اور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میری پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو ایک نظر حیا دی پا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو گل بڑی با کمال جے اللہ سانو اس گل تو جنے آئے نے بندے بندیاں اللہ سانو اس گل تو انکار نہیں پاپی ساڑے جیا وچ سنسار نہیں ہائے تیرے جیا بھی کوئی غفار نہیں جا بخش دیتا ہے فرما دے تو تے گل سن لو دھیان نہ پھر میں پڑھ دیاں منو سانو اس گل تو اے جنے آئے ہیں اللہ تیرے بندے بندیاں اے سارے نو معاف کر دے میں سانو اس گل تو انکار نہیں پاپی ساڑے جیا وچ سنسار نہیں تیرے جیا وی تے کوئی غفار نہیں جا بخش دیتا ہے فرما دے تو ربا آن ڈگے در تیرے تے
ربا آن ڈگے در تیرے تے رکھاں آس رکھ آساں فضل گنیرے تے ان سختی نہ کری میرے تے میر رحمت والا پا دے تو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات اللہ جنہیں ساڑے فوت شدگان نے اللہ انہاں دیاں قبرانوں اپنے نور نہ منور فرما اللہ اس مجمع جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اپنی رحمت دی برکت دے نال اپنے رحمت والے مہینے دی برکت دے نال اللہ ساڑے گناہاں معاف فرما میرے اللہ اس رمضان نو ساڑے سارے دی نجات دا سبب اور ذریعہ بنا اللہ جو سنایا اللہ اپنی بارگاہ قبول فرما میرے اللہ اس مجمع میرے سمیت جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبرانوں جنت دیاں کیاریاں بنا ساڑے حاجی عبدالرؤف صاحب مغل پورہ لاہور تو بڑے پیارے ساتھی بڑے پیارے دوست نے حاجی محمد رفیق فیصلہ آبادی نثار کلونی چ رہندے سن اللہ تعالیٰ انہاں دے ابو دی قبر نو انہاں دی والدہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہ او دے مائی باپ جتھے لیٹے نے حاجی عبدالرؤف صاحب دے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتہ نازل فرما میرے اللہ جنہ دے والدین چلے گئے سب دی بخشش فرما اللہ میرے امی ابو چاچو دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ حاجی راشد صاحب دے بھائی اور انہاں دے بزرگاں دی قبر نو جنت دی کیاری بنا اللہ انہاں دا بیٹا بیمار ہے اللہ اس بچے نو شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہ اس بچے تے اپنا رحم فرما اللہ اس بچے نو شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دیاں ماما بیمار نے شفاء عطا فرما اللہ ساڑے حکیم ثناء اللہ صاحب اللہ انہاں دی زندگی اللہ انہاں دی صحت دے اندر علم و عمل دے اندر اللہ برکات نازل فرما اللہ جتنے ساڑے دوست احباب پائی عبدالوحید صاحب اور دیگر انتظامیہ دے احباب اللہ سب دے کاروباراں چ برکتاں عطا فرما میرے اللہ جو سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما اللہ جنہیں علماء موجود نے سب دے علماں چ عملاں چ اللہ برکات نازل فرما میرے اللہ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا اللہ میرے اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا بھائی عبدالحفیظ دی قبر نو اللہ جنت دا باغ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وَإِذَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ میرے مالکا ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ ساڑھے گناہوں معاف فرما اللہ ساڑھے گناہوں درگزر فرما میرے اللہ لوگ کے گناہ ہو گئے چھوپے ہو گئے جان بجھ کے ہو گئے بھول کے ہو گئے اللہ سب سیئات نو حسنات تبدیل فرما میرے اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما اللہ نبی دی شفاعت نصیب فرما اللہ پیغمبر دی شفاعت نصیب فرما ساڑھے پائی مرتضیٰ دی والدہ نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دے والدین ٹر گئے سب دی بخشش فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ساڑھے پائی یوسف صاحب نے اللہ انہ دے پائی دی قبر نو جنت دی کیاری بنا اللہ حافظ عبدالسلام صاحب دے والدین دیاں قبرانو اللہ اپنے نور نہ منور فرما مولانا عبدالواحد صاحب اور دیگر علماء اللہ انہ دیاں جوانیاں علم و عمل دے اندر قوت بیانی چ برکات نازل فرما اللہ جنہیں تیرے بندیاں بندے آئے اللہ تیریاں بندیاں بھی آئیاں اللہ میریاں ماما بہنا بیٹیاں دے کرانچ امن پیدا فرما میریاں ماما بہنا بیٹیاں دا آنا بھی قبول فرما اللہ جس میری پہن دی گود اولاد دے میوے تو خالی اللہ نیک سوالے اولاد عطا فرما اللہ جنہوں نریاں بچیاں دیتیاں نہیں نیک سوالے بیٹے
بیٹے عطا فرما میرے اللہ جنہاں نو معقول رشتے اپنیاں بیٹیاں بھیناں دے نہیں مل رہے اللہ انہاں نو معقول رشتے عطا فرما میرے اللہ بڑے لوگ پریشان نے رشتیاں دی وجہ تو اللہ انہاں نو بیٹیاں واسطے معقول رشتے عطا کر دے میرے اللہ اس پاکستان نو سالمیت عطا فرما اللہ اس ملک دے اندر امن پیدا فرما اللہ اس ملک چو مہنگائی دا خاتمہ فرما اللہ اس ملک چو شرک و بدعات دا کلا کما فرما اللہ توحید و سنت دا علم بلند فرما ربنا تقبل جنہ ساتھیاں نے انتظام و اہتمام کیتا ہے اللہ یہ پروگرام کروایا ہے تعاون کیتا ہے اللہ انہاں دے رزق کاروبار چ مال و جان چ برکات نازل فرما اللہ میاں صاحب نے علماء نو کھانا کھلایا اللہ انہاں دے رزق چ بھی اللہ برکات نازل فرما میرے اللہ جڑے جڑے تیرے گھر نہ پیار کر دینے اللہ تیرے گھر دا دھیان رکھ دینے اللہ تیرے گھر دی صفائی کر دینے میرے مالکا اونا لوگاں نو جنت دے اندر اعلیٰ محل نصیب فرما اللہ قیامت دے دن اپنا گوان نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین